میاں شیر ربانی رضی اللہ تعالیٰ عنہ سرکار صوفی بزرگ گزرے نے، نقشبندی سلسلے دے شہنشاہ نے۔ آپ دی عادت ہوتی سی کہ آپ دے کول اگر کوئی سید آتا سی تو وہ دا بڑا ایک احترام کرتے سا۔ ویسے تے آستانے تے ہر وقت ہی لنگر جاری رہنا، لیکن جدوں کوئی سید آ جانا آستانے تے اون دے واسطے خصوصی آپ نے کھانے دا اہتمام کرنا، اون دے واسطے الگ کھانے دا انتظام ہونا، گھروں سپیشل کھانا پکوانا۔ ایک میراثی سی، کافی دنوں دا بھوکا سی، کہنے لگا جی سنے میاں شیر ربانی رضی اللہ تعالیٰ عنہ سرکار سادات دا بڑا ادب کرتے ہیں، سادات دی بڑی خدمت کرتے ہیں، کیوں نہ جا کے انہوں دے آستانے تے چلیے، سید بن کے ٹر جانے انہوں نے کیڑا پتہ چلنا ہے۔ آیا آپ دے گھر دے گلی دے کنارے دے جا کے انہیں تہیہ کیتا جی میں ویسے چلا جاواں یہ سید بن کے جاواں، ویسے بھی تے لنگر مل جانا ہے۔ پھر اتھے کھڑا ہو کے سوچیا، کہنے لگا جی اگر ویسے گیا تے مل تے جانا ہے پر ایڈا سفر کیتا ہے مزہ نہیں آنا، یہ سید بن کے گیا تے میاں صاحب نے گھروں کھانا کھوانا ہے، بڑا ایک جنہیں دن رواں گے عیاشی تے کریں گے۔ اتوں نے گلی دے باہر کھڑے ہو کے تہیہ کیتا جی میاں صاحب نو کیڑا پتہ چلنا، جا کے کہہ دے گا جی سید فلاں والے کول آیا ہوں۔ میاں شیر ربانی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے آستانے دے خیر پہنچ گیا۔ جدو اندر گیا میاں صاحب نے پوچھیا کتھوں ہیں بیلیا کون ہے؟ دسیا جی میں سید فلاں ہونا وا۔ تو میاں صاحب رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرمایا سادات دے قدماں نو سلام ہو، فرمایا خیر ہوئے، بٹھایا، گھروں کھانا منگوایا، گھروں بسترا منگوایا، جنہیں دن رہا سپیشل کھانا دیتا، سپیشل جناب بسترے دا انتظام۔ تو جدو کھا کھا کے تھک گیا کچھ دن بعد تو کہنے لگا ہون چلیے گھر نو واپس بڑا ہو گیا۔ تو میاں صاحب رضی اللہ تعالیٰ نے جے ایک اور عادت بھی سی، جدو سید گھر واپس جاتا سی تو آپ انہوں اسٹیشن تک چھڑ کے بھی آتے سا، اتھے تک چھڑ کے آنا تے نال کرایہ بھی دے کے آنا۔ تو کہنے لگا چلو جی ہن میاں صاحب چھڑ کے بھی آن گے اسٹیشن تک تے نال کرایہ بھی دے دیں گے۔ تو کچھ دن بعد کہندا ہے لو حضور میں نے اجازت میں جانا چاہتا۔ فرمایا ٹھیک ہے۔ آپ نے انہوں ہاتھ پکڑیا الوداع کرن واسطے، او گھر دی گلی دی اس نکر تے لایا ہے جتھے وہ آ کے انہیں تہیہ کیتا سی کہ میں سید بن کے جانا ہے۔ اتھے آ کے میاں صاحب رضی اللہ تعالیٰ عنہ نے گھر دی گلی دے کنارے تے آ کے کھڑا کر دیتا تے فرمایا لے بیلیا ہن اگے چلا جائیں۔ تو وہ کہنے لگا جی تہاڈی تے عادت ہے تسی سید نو تے اسٹیشن تک چھڈ کے آندے جے تے مینوں گلی دے نکر تے چھڈیا ہی نہیں کی وجہ ہے؟ فرمایا بیلیا تو ایتھوں ہی سید بنیا سے تے نہ انہاں دے استعمال کیتا سی تاں تے وٹھوں تک چھڈیا اگے میراثی تے چور کر کے ٹر جا۔ اسی تے مالکاں دے نام نو دیکھیا ہے، اسی تے انہاں دے نام نو دیکھیا ہے، تو انہاں دا صرف نام استعمال کیتا ہی دیس واسطے سفر تیری قدر کیتی ہے۔ تاں عظمت آل نبی بھول نہ جانا، شان صحابہ نے بھی یہی سبق دیتا، حضور دی آل نے بھی یہی سبق دیتا، سفیان نے بھی یہی سبق دیتا، بزرگاں نے بھی یہی سبق دیتا، عظمت آل نبی بھول